ہوں چلنے تھوڑے سامنے یہ ہوئی گلاں جڑے کرن والے نے کہندے نے امام حسین دا مذہب سی لڑنا فرض. ہوں تانوں انہاں دے بارے دسنے انہاں دا مذہب اپنا کی ہے. ظاہر بات ہے اج دے لوکاں دی جدوں گل کران گے کتاباں وچوں حوالہ تے نہیں ہونا. پھر کی ہونا ہے؟ مشاہدہ معائنہ. جو اکھاں نال پہ تک دے جے جو سن دے کھڑے جے او دا حوالہ پیش کراں گا. یہ جو یہو جیاں گلاں کرن والے نے انہاں دا مذہب آپ ہی اندازہ لگا لے کی مذہب ہے. سچی دسیا جے تواڈے ملک دے بادشاہ جدوں دا بنے ہیں بدکار ہیں یا نیکوکار نے؟ جھوٹ نہیں بولنا یار، سچی سچی. بدکار یہ امام حسین تو انہوں لگ دے نے اپنے وقت دے سچی دسیا جی. مولوی ذاکر شیعہ سنی انہوں کدی انہوں نال لڑدا ویکھیا جی؟ تانوں انہاں آکھیا ہوئے فرض لڑنا اٹھو اٹھو نکلو لڑیے؟ یہ تے حرام سمجھتے نے. جے یہ حرام نہیں سمجھتے تے بھراوا اگر عذر بہانہ پیش کرن ساڈے کول بندے کوئی نہیں مجبور ہیں تے انی دیا پترا تو تے 72 امام حسین دے دسنا ہے تے تیرے کول 72 نہیں نکل دے؟ بولو تو صحیح. یہ تے ایک پیر دے گھروں او دا اپنا کنبا جا کٹھا کرو تے 72 تو ود جانا ہے کہ نہیں ودنا؟ اس لئے گڑے کر جس لئے عرس دے موقع دے کٹھے ہوندے نے. مرید گن کنے نے پیر گن کنے نے؟ کیا 72 نہیں بنے حالے تک؟ جے اے ہیں جے اے 72 ہیں 72 تو زیادہ نے تے کیا اگوں حکمران نیک نے؟ وہ بڑھوے وہ لڑدے نہیں جے. امام حسین دا مذہب دستے ہو فرض لڑنا فرض تے تسی پھر لڑنا فرض سمجھتے ہو کہ نہیں؟ نہیں سمجھتے ہو فرض حرام سمجھتے ہو تے امام حسین دے دشمن بنے. تے جے فرض سمجھتے ہو لڑنا بڑھوے ہو تو اٹھو. ہاں جی جیڑا سنڈے ورگا رچ ورگا کوئی پیر تے مولوی پیا پڑکدا ہوئے امام حسین نے کر دیتا امام حسین نے کر دیتا امام حسین نے کر دیتا اودی باں پھڑ دے اٹھ چل تھانے اٹھ بے ایمانا. یزید نے نماز چھڈی آ میں تیرے گھروں ثابت کرنا بھئی کنے کنے چھڈی. یزید زنا کردا سی پیر دے ملہ دے گھر دے رشتہ دار برادری دے حکمہ حکومت والے کنا زنا کر دینے. پھڑ کے لے جا وہ قرآن دا جی مخالف سی. وہ بھڑوائے تھے کنے مخالف نے لڑدا کیوں نہیں؟ معلوم ہویا سجنا اے مکار جان دے نے جو جھوٹ ہے وہ لوکاں نو دسنے آ جو حق ہے وہ لکائی کھڑے آ. مینو قسم و ذات دی کر کے کہنا اگر مینو نبی دی شریعت دے اندر حکمراناں نال لڑن دی اجازت ملدی جے چشتی جیل دے اندر 10 مہینے رہ سکدا ہے تے 10 بندے بھی مار سکدا سی. نعرہ تکبیر للکار ہے للکار ہے للکار ہے. گل شیراں وانگوں کردائے ممبر اتے بہ کے چشتی ممبر اتے بہ کے چشتی حق بیانی کردے. میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا دل اجالے. توجہ ہے
ਇਹਨਾਂ ਦਲਿਆਂ ਦੀ ਤੇ ਸਿਪਾਹੀ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਫੂਸੀ ਨਿਕਲਦੀ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲੋ ਕਰਮ ਨਾਲ اس مسکین دا جتھے نام لویں گا وڈے وڈیاں دیاں پھوسیاں نہ نکلن تے مینوں پھیر آ حالانکہ میں مسکین بندہ ویکھ لے تیرے سامنے کی مکھی نہیں ماری کدی مکھی لیکن اگلے جان دے نے ہاں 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 شاہ صاحب اشارہ فرما رہے ہیں نہ تخت و تاج میں نہیں لشکر و سپاہ میں ہے نہ تخت و تاج میں نہیں لشکر و سپاہ میں ہے جو بات مرد قلندر کی بارگاہ میں ہے رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ امام الغیرت سراپا غیرت غیرت در غیرت حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب پیر خواجہ محمد شفیع چشتی لاجوال توجہ ہے سونے معلوم ہوا ہے جڑا امام حسین دا مذہب دس دن انہاں اپنا مذہب دے خلاف بنایا ہویا ہے ہاں جی تا نہیں اٹھ دے لڑ دے دلیا منافقت بھی کرنا ہے تو امام حسین نال کرنا ہے شرم نہیں آؤں وہ کوہستانی ریچھ جو ہے نا اس کے 72 تو گھر میں پورے ہیں نہ بھی ہونا وہ اکو نو پاڑو تے 72 نکلنے تے کنجرا مرنا ہی دلیا اٹھ لانتی یا نکل بار تیرے اندر میں جٹ دا خون رکھنا اور دلیا تیرے اندر بھی دلیری میں پائیے اور کتیا تیرا ٹبر سپاہی نو ویکھ کے پھوسیاں کٹ دا سی تینوں اساں منبر دے اوتے بولن دا چج دتا ہے اکھ چکھ پا کے بولن دا چج دتا ہے واہ استاد جی کنجریا تیرے اندر سید دا خون ہوندا تے تو ایویں جھوٹا ہوندا میں بیٹھا مینوں کسے جگہ دے کوئی سدے ہاں جی اور حکومتی انتظامات پورے ہون بیجے سامنے میں قسم و ذات دی کر کے کہنا جد قبضہ قدرت میری جان 5 منٹ تو اتے جان دیا میرا نک بڑھ دیا للکار ہے سونا میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا